پیارے صحابہ، آقا کے پیارے صحابہ، خدا کے دین کے مددگار، سب صحابہ ہیں، سب صحابہ ہیں، نبی کے دین کے وفادار، سب صحابہ ہیں، سب صحابہ ہیں، ہر ایک سنی مسلمان کا صحابہ ہے، سب صحابہ ہے، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، اور صحابی آصفی جنتی جنتی، اور صحابی آصفی جنتی جنتی، نبی کے پہرے دار وفا کے علمدار، نبی کے پہرے جن کو ان سے پیار وہ مل کے بولے یار، حق سچاریا، حق سچاریا، حق سچاریا، حق سچاریا، پہلا صدیق دوجا عمر تیجا عثمان چوتھا حیدر، حدیثوں میں واضح اشارہ ملا ہے خلافت میں پہلا جو درجہ ملا ہے، خلافت میں پہلا جو درجہ ملا ہے، صدیق افضل، صدیق افضل، پکارے صحابہ، حق سچاریا، حق سچاریا، حق سچاریا، ابو بکر و فاروق و عثمان و حیدر، یہی چار ہیں ساری امت کے رہبر، بنے دین حق کے سہارے صحابہ، بنے دین حق کے سہارے صحابہ، نبی چاند ہیں اور ستارے صحابہ، صحابہ صحابہ ہمارے صحابہ، نبی چاند ہیں اور ستارے صحابہ، سنیو سن لو، سنیو سن لو، کلام میں سنا گا، میں تے رتبے ہاں، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، سگنے نبی دے یار بڑے سونے نے، سگنے نبی دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے نے، سارے صحابہ وچوں چار بڑے سونے، میں تے نارا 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 نارا، میں تے نارا، میں تے نارا، حق چار یار لاواں گا، میں تے رتبے، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، سنیو سن لو کلام میں سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا، آقا دے بستر